سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے انہاں منیا رضا نو پیشوا تے سونے مصطفیٰ نو چھڈ کے سانو شرک تو اللہ لیا بچا تے مشرکاں تو رہنا بچ کے انہاں دین وچ کڈے نویں راہ تے بدعتیاں تو رہنا بچ کے او نویں کم جیڑا دین تے چلاوے گا نویں کم جیڑا دین تے چلاوے گا حوض کوثر تے او جدوں آوے گا حوض کوثر تے او جدوں آوے گا سونا کہے گا تو دفع ہو جا تے مشرکاں تو رہنا بچ کے بدعتیاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے اڈے شرک والے تھا بنائے نے اڈے شرک والے تھا بنائے نے جعلی پیر انہاں جگہ جگہ تے بیٹھائے نے نیوز چینلاں نے دتا ہے وکھا تے بدعتیاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے سانو کہندے نے مر گیا مردودے سانو کہندے نے مر گیا مردودے نہ ہی فاتحہ تے نہ ہی درود خود جنازے وچ کچھ بھی نہیں پڑھیا تے مشرکاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا کہ مشرکاں تو رہنا بچ کے توکھا میت نال کر کے وکھایا ہے توکھا میت نال کر کے وکھایا ہے 1.5 منٹ وچ جنازہ چا پڑھایا ہے نہیں منگدے جنازے چ دعا تے بدعتیاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے انہاں چھڈیا حدیث تے قرآن نو انہاں چھڈیا حدیث تے قرآن نو نالے چھڈیا رب رحمان نو نالے چھڈیا رب رحمان نو سارے قبراں تے دیندے نے جھکا تے مشرکاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے اے بازاراں تے مزاراں نو سجاندے نے اے بازاراں تے مزاراں نو سجاندے نے نالے دین وچ بدعتاں پھیلاندے نے نالے دین وچ بدعتاں پھیلاندے نے دینی بدعتاں لئی رب دوزخ بنا تے مشرکاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن سمجھا تے مشرکاں تو رہنا بچ کے انہاں کل ساتھا چاریاں کڈیا انہاں کل ساتھا چاریاں کڈیا نالے ساڈے نبی دی نماز نو چھڈیا نالے ساڈے نبی دی نماز نو چھڈیا لیا حنفی نماز نو اپنا تے بدعتیاں تو رہنا بچ کے سانو دتا ہے قرآن